مصطفیٰ، بلندی مصطفیٰ، رفت مصطفیٰ، جمال مصطفیٰ، کمال مصطفیٰ، عظمت صحابہ۔ قاری لطیف عابد صاحب تسی میرے تو بعد او جڑی ہوتے اپنی مسجد تسی کلام پڑھا سی وہ بھی سنانا جے تسلی نال تے نعرہ بھی مارو ذرا میں پانی پی ٹھیک استاد جی نہ جیسے مجھے بھائی طاہر صاحب نے جیسے مجھے حکم ملا تو میں یہ ان کے حکم کی تمیل کرتے فرماتے ہیں کہ ربائی سے اپنے کلام کا جی میں ربائی نہیں کہندے جنوں شروع تو نہ تو میں ادھے تو اپنے آغاز کرنا کلام دا جدوں بھی جملہ اچھا لگے گا محبت سے بلند آواز سے کہنا پڑے گا سبحان اللہ ایتھوں پڑھ کے تے دیپال پور چوک دے اندر اکاڑے دے اندر ایک بہت بڑا پروگرام ہو رہا ہے انشاءاللہ استاداں کو دعاواں لے کے پھر انشاءاللہ اتھے جا کے پڑھاں گے توجہ سے سماعت فرمائیے گا کہ حب رسول دین تے ایمان بن گیا حب رسول دین تے ایمان بن گیا پیدا گیا تے موت دا آسان بن گیا پیدا گیا تے موت دا آسان بن گیا حضرات توجہ دے نال سماعت فرمائیے گا کہ مٹھڑے نے بول آپ دے سینے نو ٹھار دے مٹھڑے نے بول آپ دے مٹھڑے نے بول آپ دے قرآن بن گیا کھولی زبان آپ نے قرآن بن گیا اور استاد جی آخری جملہ اس کلام دا کہنا پڑے گا کوئی خلیل بن گیا کوئی خلیل بن گیا کوئی کلیم غیر کلیم بن گیا تسی ذرا ڈلے جے تسی بڑے ٹیر جے سارے ذرا برابر ہو جاؤ کہنا پڑے گا کوئی خلیل بن گیا کوئی کلیم غیر کوئی خلیل بن گیا کوئی کلیم غیر سارا کائنات دی ہے جان بن گیا سونا تے کائنات بن گیا سونا تے کائنات دی ہے جان بن گیا جیسے حکم ملا کیوں نہ کہتا جمع حضرات توجہ دے نال سماعت فرمائیے گا کہ جو اصول قرآن نے دسے آئے کوئی اصول نہیں ہو دے اصول ورگا چان جنہ بھی بھامے حسین ہوئے نہیں آقا دے قدمہ دی دھول ورگا دوبارہ جملہ پھر پڑھئے گا ذرا جاگن دا سبود دوبارہ جملہ پھر پڑھا گا میرے آقا دے نال محبت کرنے والے لوگوں میں اپنے آقا دی نات دا جملہ استاد جی کو دعا لے دیا پڑھا گا آقا تے ہر بندہ محبت دے نال بولے گا سبحان اللہ کہ جو نے دسے آئے کوئی اصول نہیں ہو دے اصول ورگا چان جنہ بھی بھامے حسین ہوئے نہیں آقا دے قدمہ دی دھول ورگا چان جنہ بھی بھامے حسین ہوئے نہیں آقا دے قدمہ دی دھول ورگا اور لکھا ماما نے جائنے پوتے کیا نے کسے بھی پٹول ورگا ایک رکھ دے کئی قطار بچوں کوئی رسول نہیں
رسول ورگا 1 لاکھ تے کئی ہزار وچوں کوئی رسول نہیں میرے رسول ورگا حضرات توجہ کیجئے گا کیوں نہ کہتا جمع حضرات کہنا پڑے گا کہ توجہ دے نال سماعت فرمائیے گا قسم خدا دی میرا ایمائے یہ سب زمانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان ہسی زمانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان ہسی زمانہ حضور دائے میں جن تکنا مینوں تے لگدا ہے کہ اے دیوانہ حضور دا ہے میں دل تکنا میرے آقا دا دیوانہ تے پروانہ بولے گا استاد جی کیا نہ کہتا جمع توجہ دے نال سماعت فرمائیے گا میں جن تکنا مینوں تے لگدا ہے کہ اے دیوانہ حضور دا ہے جن تکنا مینوں تے لگدا ہے کہ اے دیوانہ حضور دا ہے جدوں بھی محفل سونے دی سجدی عرش تو قدسی پکار دینے جدوں بھی محفل فلک تو قدسی پکار دینے کی بخش گئے نے جنا لباتے اج ترانہ حضور دا ہے بخش گئے نے جنا لباتے اج ترانہ حضور دائے بخش گئے نے جنا لباتے اج ترانہ حضور دائے میں دل تکنا مینوں تے لگدا ہے کہ اے دیوانہ حضور دائے ایک باری پھر اچھی محبت نال بولو قاری صاحب تھوڑی سائی کٹائی رکھو کچھ نہیں ہونے لگا قاری صاحب پتہ نہیں گڑا نو کی ہو گیا قاری صاحب ہوتے تو بڑا شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ محمد مچکا دی صاحب اے دی ایکو تے ڈلے برابر کر دیو سمجھ صحیح آ رہی میرے لفظاں دی وہ پیچھے نا ساجی تسی بلایا سی نا مولانا سمیع اللہ صاحب دی مسجد تے لوگ کہندے سن بھی سمجھ سانوں نہیں آئی تھی تے میں چاہنا بھی ذرا میں تھوڑا جا دور ہو کے جڑے بھی جملے بولا تھوڑے کناں دے اندر رس کھولن تے تسی اچھی بولو سبحان اللہ سنیے گا انہیں پتہ لگ جاندہ بھی سمجھ آوے تے بولنا تسی سبحان اللہ سونا مکڑا تے زلفان کالیاں صحیح ماشاءاللہ سونا مکڑا تے زلفان کالیاں پیارا مکڑا تے زلفان کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں
مدینے چ ہووے او بندہ رج رج کے تکے سونی جالیاں بندہ رج رج کے تکے سونی جالیاں شانہ سون دیاں سب تو نرالیاں شانہ سون دیاں سب تو نرالیاں شانہ سون دیاں سب تو نرالیاں اور کیوں نہ کہتا جمع کہ سون میرے آقا جیا جگ چ کوئی غور نہیں کھول کھڑ دے جلب کھولے کون میرا آقا حضرات توجہ کیجئے گا کہ پھول کھڑ دے جلب کھولے پھول کھڑ دے جلب کھولے پھول کھڑ دے جلب کھولے کہ نایو دیری سکرے جدے ماں وچ رب بولے جدے ماں وچ رب بولے کہنا پڑے گا کہ سون میرے آقا جیا جگ چ کوئی غور نہیں سون میرے آقا جیا جگ چ کوئی غور نہیں سارے رسولاں وچ سونے دا کوئی جوڑ نہیں سارے رسولاں وچ سونے دا کوئی جوڑ نہیں اللہ بات کان کرے رکھے والیاں شان سون دیاں سب تو نرالیاں شان سون دیاں سب تو نرالیاں سون مکڑا دے تن پانے کالیاں شان سون دیاں سب تو نرالیاں آپ باپ کے سامنے نعت رسول مقبول کے 2 کلام صرف 2 جملے پڑھ کے پیش کر دیے اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ کا چاند محمد ہیں سبھی کہتے ہیں صلی اللہ ہو ستارے ہیں صحابہ ملت کو بیدار تو ہو لینے دو ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ استاد جی ایسے جملے اللہ دی قسمیں تھوڑے سامنے پیش کرنے لگ گیا پوری دنیا نو ایک پڑھے دے اندر رکھ دیتا جاوے ایک پڑھے دے اندر میرے آقا دے یاراں دے جملے نو رکھ دیتا جاوے جملیاں دا وزن پھر بھی اللہ دی قسمیں زیادہ ہوئے گا پہلا جملہ سنیے گا پہلا سنو گے تھانو سونا لگے گا یقیناً چنگا لگے گا جب تسی کہو گے تو میں دوجہ پڑھ دیاں گا سنیے گا کہ تاریخ کے تعبیردار ستاروں سے ملا گئے تاریخ کے تعبیردار ستاروں سے ملا گئے اسلامت سرکار کے یاروں سے ملا ہے اسلامت سرکار کے یاروں سے ملا ہے اسلامت سرکار کے یاروں سے ملا ہے ذکر ہمیں قرآن کے پاروں سے ملا ہے اسلامت سرکار کے یاروں پڑھئے اسلامت سرکار کے یاروں سے ملا ہے اسلامت سرکار کے یاروں سے ملا ہے اور جس دور پہ نادا ہے مسلمان ابھی اس تو اچھی اور بولا پھر اچھی تو سبحان اللہ کہا جائے جس دور پہ نازاں ہے مسلمان ابھی بھی نماز بگو ہے پیار
صحابہ دا فرض نماز وانگو ہے پیار صحابہ دا کہ جس دور پہ نادا ہے مسلمان ابھی بھی سنیے گا جس دور پہ نادا ہے جس دور پہ نادا ہے مسلمان ابھی بھی میں تاں جملہ روک دیتا بھی ساڑھے مہمان بھی یہ سن لیں جملہ ہی بڑا سونا ہے کیونکہ یقیناً انہاں دے چہرے تے انہیں مسکراہٹ آئے گی سونا جملہ ایڈا سونا ساجی جملہ جس دور پہ نادا گے مسلمان ابھی بھی جس دور پہ نادا گے مسلمان ابھی بھی وہ دور تو اسلام کو چاروں سے ملا گئے وہ دور تو اسلام کو چاروں سے ملا گئے اسلام تو سرکار کے یاروں سے ملا گئے اسلام تو سرکار کے یاروں سے ملا گئے اور اس کلام دا آخری جملہ کہنا پڑے گا حضرات توجہ دینال سماعت فرمائیے گا ایک رات کی نیکی تھی جو تاروں سے بھی زیادہ ایک رات کی نیکی تھی جو تاروں سے بھی زیادہ ایک رات کی نیکی تھی تاروں سے بھی زیادہ ایک رات کی نیکی تھی تاروں سے بھی زیادہ یہ فیض ابو بکر کو غاروں سے ملا ہے بکر کو غاروں سے ملا گئے اسلامت سرکار کے یاروں سے ملا عبادت میں تجھے بھی سنبھالو اسلامت سرکار کے یاروں سے ملا ہے کہ دل آنکھاں دلدار آنکھاں میرے آقا دے پہلے یاد دا ذکر ہون والا ہے کہ دل آنکھاں دلدار آنکھاں اللہ دی قسم اگر میں نو ٹائم ساتھ دے وے میں نو تھوڑے وقت دا خیال نہ ہوئے میں اگے نہ جانا وے میرا دل کرتا میں ادھا گھنٹہ ایک ہوئی کہندا جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان دا جملہ کہ دل آنکھاں دلدار آنکھاں دل آنکھاں دلدار آنکھاں دل آنکھاں دلدار آنکھاں دل آنکھاں دلدار آنکھاں سونے محمد دا تینو جان نثار آنکھاں صلی اللہ علیہ وآلہ وسلم سونے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے محمد دا تینو جان نثار آنکھاں تینو جان نثار آنکھاں اور میرا کلام اختتام کی طرف جا رہا ہے ایک مرتبہ محبت سے پھر بولے سبحان اللہ یقیناً میرے دامن میں صرف 4 جملے 2 عدد صحابہ کے اور 2 عدد والدین کے والے سے پیش کر کے میں اجازت چاہوں گا ایک باری اچھی پھر بولو سبحان اللہ کہ میرے آقا دے یارا دی وفا ویکھ لے میرے آقا دے یارا دی وفا ویکھ لے میرے آقا دے یارا دی وفا ویکھ لے جملہ ضائع نہیں کرنا جب میرے ہاتھ کا اشارہ ہو جائے گا ہر بندہ محبت نال بولے گا سبحان اللہ کم از کم تہاڈی آواز بھی چوک تک تے جانی چاہیے جب اشارہ ہوگا اجے نہیں بولنا کہ میرے آقا دے
इंतहा वेख ले कीती आका नाल ओना इंतहा वेख ले मेरे आका दे यारा दी वफा वेख ले मेरे यारा ते कन न लगे दिल मेरे दी और कोई नहीं कल कयामत आए तेरा किसे भी लेना नाम कोई नहीं सजदे पै के जेड़ कीती ओ दुआ वेख ले सजदे पै के जेड़ कीती ओ दुआ वेख ले मेरे आका ते यारा दी वफा वेख ले आखिरी जुमला कहना पड़ेगा बैन दीदी बन के कहना आए आका दे दवारे बैन दीदी बन के कहना आए आका दे दवारे बैन दीदी बन के कहना आए आका दे दवारे बैन दीदी बन के कहना आए आका दे दवारे तनवीर नो पे देवे पैन कर कर के इशारे ते इना दे वेले इशारा करके कवे जो नी लभया घर तेरे विच ओ गया वेख ले जो नी लभया जो नी लभया घर तेरे विच ओ गया वेख ले मेरे आका ते यारा दी वफा वेख ले आखिरी दो जुमले समाज फरमाइएगा थोड़ी जी डबिंग कम कर दिया जे डबिंग शोर खत्म कर दिया जे क्यों ना कहता जामा कहना पड़ेगा तेरा बंदे कबर ठिकाना ते मुड़ के कोई नहीं आना जड़े चले जानो वापस नहीं आया कर दे अल्लाह दी कसमें उन्होंने साडे कोल नहीं आना साने उन्ना सारे असी कबरा दा माल बैठे हैं कहना पड़ेगा तेरा बंदे कबर ठिकाना ते मुड़ के कोई नहीं आना तेरा बंदे कबर ठिकाना ते मुड़ के कोई नहीं आना है तू रागीर मुसाफिर तुर बंजना एक दिन आख तुर बंजना एक दिन आख तेनू कह नहीं याद बुलाना ते मुड़ के कोई नहीं आना तेरा बंदे कबर ठिकाना ते मुड़ के कोई नहीं आना तू मिट्टियां बिच रुल वैसे बस यारा नो पुन वैसे बस यारा नो पुन वैसे तेन छेती है दफनाना ते मुड़ के कोई नहीं आना तेरा बंदे कबर ठिकाना ते मुड़ के कोई नहीं आना जब हम ना होंगे जैसे मेरे अल्लामा साहब फरमाया करते थे हमें याद करोगे जब हम ना होंगे तवज्जो दे नाल समाज फरमाइएगा अल्लाह उनके दर्जात बुलंद फरमाए अल्लाह याजानी शहीद के दर्जात बुलंद फरमाए अल्लाह अल्लामा शहीद के दर्जात बुलंद फरमाए कहना पड़ेगा कल्ला साडियां याद करे थे कल्ला साडियां याद करे से तू जद कदी मैं पलट तू जद कदम बलटियो से पे आखे मुहम्मद नुमाना ते मुड़ के कोई नहीं आना तेरा बंदे कबर ठिकाना ते मुड़ के कोई नहीं आना जोड़ संगत पइया जिन्ना बाद एक पल न सारे दे ते ओ शक्ला याद न
آ جائیں فقیر آنا ہے صدا کر چلے خوش رہو ہم مسافر دعا کر چلے السلام علیکم ورحمۃ اللہ